تے جے کوئی مولوی صاحب یہ کہہ دینا کہ محرم دے مہینے دے اندر نکاح جائز ہے جڑا سنت دے مطابق ہے، پورے تے فتویٰ لگ جائے گا تے امام قاسم دیاں مہندیاں ثابت کرن ترے ہوندے لوگ۔ کیسا تضاد ہے آپس میں، کیسا تضاد ہے کہ ادھر جناب مصیبتاں سر تے انہوں نے امام قاسم دی مہندی سر تے آئی ہوندی ہے، یہ پتہ نہیں کتوں کڑ کے لین۔ پھر جی جناب اس بی بی سغرا دا قاصد آیا جناب وہ خط لے کے تے او جناب میں سغرا دا قاصد حضرت تے یہ تے وہ شعر بنائے ہوئے نے، حالانکہ سغرا دا قاصد دا کوئی کتوں عطا پتہ نہیں لبدا، یہ پتہ نہیں کتوں انہاں خطیباں بعد خطیب لوگ کڈی پھردے نے۔ کیا کتاباں جڑیاں میرے سامنے پئیاں میں کتاباں تہاڈوں دساں، کتاباں چ ادھر دیاں چیزاں نہیں لبدیاں۔ اچھا پھر وہ جناب پھر کہن گے جی حضرت امام علی مقام وہ جان لگے تے جدوں آپ ادھر چلن لگے آ تے وہ گھوڑا چلن ہی نہیں رہا، گھوڑا چلن ہی نہیں رہا جی۔ اچھا جی وہ جدوں دیکھیا تھلے نوں تے بی بی سکینہ، حالانکہ یہ بھی اصل تلفظ سکینہ نے، ہاں سکینہ تے لوکاں سکینہ سکینہ بنایا ہے۔ اچھا تو وہ جناب گھوڑا دیکھیا تے وہ پیراں نوں بی بی سکینہ نے پکڑیا ہے جی، تاں کر کے گھوڑا چلن نہیں دے، حالانکہ یہ سر پیر ہی کوئی نہیں اس گل دا، پتہ نہیں کتوں کڈ کے لے آندے، پتہ نہیں شیطان نے آ کے انہوں گلاں ادھر دس دتیاں سپیشلی طور تے۔ اچھا جی پھر دوسری گل یہ سیدی اعلیٰ حضرت امام عشق و محبت امام احمد رضا خان فاضل بریلوی آپ نے جڑی تصدیق کی نا جس کتاب دی واقعات کربلا دے اندر، آپ نے انہاں چوں دو کتاباں سر و شہادتین تے آئینہ قیامت، آئینہ قیامت اعلیٰ حضرت نے فرمایا کہ یہ میرے بھائی دی کتاب ہے، یہ وچوں چیزاں درست لکھیاں ہوئی ہیں۔ اس تو علاوہ سیدی اعلیٰ حضرت کتاباں نوں نہیں مانتے جڑیاں واقعہ کربلا دے تے عام طور تے لکھیاں گئیاں۔ ہن او دی اندر جڑی آئینہ قیامت گل ہے، امام حسین جس سواری تے سوار ہو کے یزیدیاں دے سامنے گئے سی نا، وہ گھوڑا نہیں سی، وہ اونٹنی سی، وہ گھوڑا نہیں سی، وہ اونٹنی سی، اونٹنی دے تے آپ سوار ہو کے تے ادھر گئے۔ تے اج ساڈے لوکاں نے انہاں کالیاں دے پیچھے لگ کے تے گھوڑے تے ذوالجناح تے پتہ نہیں کی کچھ ثابت کیتا ہویا۔ جڑی اصل گلاں جے اسی اداں دیاں دسیے پھر لوگ بور ہون لگ پیندے نے، کہندے لو جی مولوی نویاں گلاں کے سانوں دسن لگ پیا۔ وہ نویاں تاں تانوں لگدیاں تسی ساری زندگی سنے ہی اداں دے مولویاں نوں، جے انہاں نوں صرف ایکو راگ رکھدے نے تے شروع ہو جاندے مڑ کے جان دے اینڈ تک، پر روپیہ آنا چاہیے تے عوام رونی چاہیے بس۔ آج تے کام ہوندا نا پھر اداں دی گلاں ہی پھر حق سچ دیاں گلاں نہیں لبدیاں۔ میں تواڈے سامنے اوپن چیلنج تے بولن دیا کہ یہ چیزاں نہیں لبدیاں، اہل سنت دیاں کتاباں چوں اداں دیاں چیزاں جڑے معتبر ذرائع نے اتوں اداں دیاں چیزاں نہیں لبدیاں، جڑیاں کچھ چیزاں انشاءاللہ میں شارٹ جا تواڈے سامنے عرض کراں گا اینڈ تے۔ برل میں اپنے موضوع دی طرف آنا، میں تاں پہلے دس دتیاں کہ کئی بندے آ کے تے جانا پہلے شروع کر دیندے نے، میں پھر پہلے ہی دس دواں بھی یہ چیزاں ذہن چ ہونیاں چاہیدیاں، اور بھی کئی چیزاں نے انشاءاللہ پھر موقع بنیا تے عرض کراں گا۔ برل جی آیت کریمہ میں تواڈے سامنے پڑھی، اللہ رب کائنات نے کی ارشاد فرمایا، فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ اے محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم تسی انہاں لوکاں دے اندر اعلان کرو۔ کیڑا اعلان ہے؟ اللہ پاک نے قرآن سارا نازل کیتا کس واسطے؟ لوکاں دی ہدایت واسطے۔ قرآن اس واسطے اتریا کہ اسی لوگ قرآن نو پڑھیے، قرآن دی چیزاں نو سامنے رکھیے، اپنے دماغ دے اندر بٹھائیے، اپنے سینے دے اندر جگہ دئیے تے اودے اتے عمل کریے۔ اللہ پاک نے ارشاد فرمایا محبوب کریم صلی اللہ علیہ وسلم تسی ارشاد فرما دیو لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، اے جو میں تانوں تبلیغ کردا، جو میں تواڈے سامنے آ کے ہدایت دے پیغام دینا، ایدے اتے میں تواڈے کولوں کوئی اجرت، کوئی روپیہ، کوئی مال و دولت طلب نہیں کردا۔ اگر تسی مینوں کچھ دینا چاہندے ہو تے یہ دے دو کہ الا المودۃ فی القربى، میرے قریبیاں دے نال تسی پیار کرنا۔ دیکھو میں تواڈے سامنے تقریر کردا یا کوئی مولوی صاحب کوئی خطیب صاحب تقریر کردے نے، جناب اسی تقریر کردے ہیں، بعض اوقات ذہناں چ گل ہوندی جناب اگیوں روپیے لب جان گے، اگیوں پیسہ لب جائے گا جناب، لیکن محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ جدوں اپنے غلاماں دے سامنے تقریر کردے ہوندے سی، آپ اپنے غلاماں نو تبلیغ کردے ہوندے سی، حضرات غلاماں دے ذہناں دے اندر گل آ گئی، ہووے نہ ہووے اسی محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی خدمت
کریا کریے آپ دی خدمت روپیے مال دے نال کریا کریے جو صحابہ کرام نے عرض و معروض کیتی ہے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی یہ چاہنے ہاں کہ تواڈی وجہ تو سانو ہدایت لبھی ہے تواڈی وجہ تو اسی نیرے چو نکل کے نور دی طرف آئے ہیں یا رسول اللہ اسی چاہنے ہاں کہ تواڈا وظیفہ مقرر کر دئیے تواڈے واسطے پیسے مقرر کریے تواڈے واسطے مال و دولت مقرر کریے قربان جائیے محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا میرے غلاموں جو کچھ بھی میں تو انو تبلیغ پیا کردہ فرمایا کہ میرے اللہ کا بھی آرڈر ہے اور میرا بھی آرڈر ہے اے دی ہوتے میں تو آٹے کولو کوئی بھی کسے قسم دا وظیفہ طلب نہیں کرانگا اور میں اگر دینا چاہتے ہوتے میرے قریبیاں دے نال پیار کرے حضرت عبداللہ بن عباس تفسیر در منصور امام جلال الدین سیوطی آپ لکھ دینے حضرت عبداللہ بن عباس آپ کہنے نے صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ یہ کون لوگ نے کہ جنہ دی مودت و محبت ساٹھے اتے لازم کر دیتی گئی جنہ دی محبت ساٹھے اتے فرض کر دیتی گئی جنہ دی محبت تو انو مطلوب ہے جنہ دی محبت اللہ پاک انو مطلوب ہے وہ کون لوگ نے محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا کہ مولا علی نے سیدہ فاطمہ الزہرا نے فرمایا میرے شہزادے امام حسن و حسین نے فرمایا کہ وہ شخصیات نے کہ جنہ دی محبت مسلمانہ دے اتے لازم کر دیتی گئی قربان جائیے محبوب کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم آپ نے کیسیاں شانہ بیان کیتیاں اور محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے کی ارشاد فرمایا حضرت ابن عباس راوی نے اس روایت دی اے ترمذی شریف حدیث تا نمبر 3799 جناب روایت کر دینے حضرت عبداللہ بن عباس قربان جائیں جناب سیدنا عبداللہ بن عباس روایت کر دینے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم احب اللہ لما یغزوکم من نعمگی واحبونی بحب اللہ واحب آل بیتی لحبی محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے کی ارشاد فرمایا لوگو اللہ رب کائنات نال پیار کریا کرو اے محبوب کریم کے اس وجہ تو محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا کیونکہ اللہ رب کائنات انو غذا عطا فرماندا ہے اللہ رب کائنات انو مال و دولت عطا کردا ہے رب کائنات تواڈی تربیت فرماندا ہے پھر محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا اے لوگو میرے نال پیار کریا کرو یا رسول اللہ تواڈے نال کس وجہ تو پیار کیتا جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا اے لوگو کیونکہ میرا اللہ بھی میرے نال پیار کردا ہے جدوں تسی اللہ دے نال پیار کرو گے تے اللہ دے معبود نال تسی بھی پیار کریا کرو اللہ دے معبود نال تسی پیار کریا کرو پھر محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے اگے کی جواب آپ نے اگے کی ارشاد فرمایا کہ اے لوگو کہ میں تسی اللہ دے نال پیار کر دیو فرمایا میرے نال پیار کر دیو فرمایا واحبو اہل بیتی لحبی فرمایا میری اہل بیت نال بھی پیار کریا کرو یا رسول اللہ او دی وجہ کیے محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے وجہ ارشاد فرمایا او دی وجہ کیونکہ میں نہ دے نال پیار کردا واں کہ توانو میرے نال پیارے تے میری اہل بیت نال پیار کریا کرو قربان جائیے اچھوانا کہہ دے سبحان اللہ قربان جائیے جناب اس واسطے میں عرض و معروض کی دیئے طہارت جن پہ نازاں گئے نبی کیا لگے لوگو
تسی سبحان اللہ بھی کہنی نال مل کے پڑھو بھی تسی سکون دے نال بیٹھے ہو میرا تو نال پھر بھی زور لگ رہا اچھی وانا میرے نال مل کے پڑھنا کون کون پڑھے گا ستیانو معافی ہے ہاں ستیانو معافی میں پہلے ہی کہہ رہے ہیں طہارت جن پہ ناز آ گئے نبی کی لگے لوگو طہارت جن پہ ناز آ گئے نبی کی طہارت لگے لوگو جو ان سے پیار کرتا گئے نبی دینا لگے لوگو جو ان سے پیار کرتا گئے نبی دینا لگے لوگو حضرات اے میرے کل کتاب موجود ہے شفا بتعریف حقوق المصطفیٰ امام قاضی یاز مالکی رحمت اللہ کی تعالی آپ نے دے اندر بڑیاں بڑیاں پیاریاں روایتاں ذکر کیتیاں نے آپ نے بڑی پیاری گل ارشاد فرمائی قربان جائیں جناب امام قاضی یاز مالکی رحمت اللہ کی تعالی آپ ارشاد فرماؤں دینے محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے اپنے اہل بیت دیاں شانہ بیان کیتیاں نے آپ نے اپنی آل دیاں شانہ بیان کیتیاں نے آپ نے ارشاد فرمایا وقال صلی اللہ علیہ وسلم معرفت آل محمد برات من النار وقب آل محمد جواز على الصراط والولایت لیال محمد امان من العذاب قربان جائیے محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے کی ارشاد فرمایا آپ نے فرمایا لوگو جڑا میری اہل بیت مقام دا خیال رکھے گا جڑا میری اہل بیت ادب و احترام کرے گا اللہ رب کائنات انہوں دوزخ تو آزادی عطا کر دے گا انہوں دوزخ تو آزادی لب جائے گی اور اگے ارشاد فرمایا جڑا میری اہل بیت نال پیار کرے گا فرمایا جدو پل صراط تو پار لنگل لگے گا انہوں مسئلہ نہیں گوے گا بڑے سکون دے نال پل صراط پار کر جائے گا اگے محبوب کریم نے ارشاد فرمایا جڑا میری اہل بیت نال دوستی رکھے گا او دے نیڑے کوئی عذاب نہیں آوے گا اے دیکھو جڑا پیار کرے محبت رکھے دوستی رکھے عذاب تو بھی چھٹکارا پل صراط تو بھی آسانی دے نال بندہ لنگ جائے گا اور دوزخ تو بھی بندہ بچ جائے گا جم اہل بیت دی محبت اچھے طریقے دے نال دل دی اندر ہوئے تے پھر جناب وگرنہ کوئی فائدہ نہیں یہ اچھے طریقے دے نال دل چ محبت نہیں حضرات اے میرے کل کتاب موجود ہے ریاض النظرہ امام طبری رحمت اللہ کی تعالی آپ نے دے اندر کافی روایتاں ذکر کیتیاں میں صرف ایک روایت جڑی مشہور روایت میں وہی عرض کراں گا جناب کہندے نے کہ جا الحسن والحسین یستأذنان علی عمر وجا عبداللہ ابن عمر کہنے نے کہ دونوں شہزادے آئی امام حسن و حسین حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اپنی بارگاہ دے اندر اور ادھروں حضرت سیدنا عبداللہ بن عمر جڑے فاروق اعظم دے اپنے شہزادے وہ بھی آئے ادھروں امام حسن و حسین بھی آئے ہن اپنا شہزادہ بھی ہے امام حسن و حسین بھی ہے فلم یؤذن لعبداللہ حضرت عبداللہ ابن عمر نو اجازت نہ ملی جدو اجازت نہ ملی تے شہزادے حضرت فاروق اعظم دے بیٹے خود ہی فراجہ لوٹ گئے
قال فقال الحسن والحسین اذا لم یؤذن لعبد اللہ لا یؤذن لنا، جدوں خود اپنے سگے بیٹے نو اجازت اندر جان دی نہیں ملی تو سانو کتے لبنی ہے۔ انہوں نے کہا چلو آپاں بھی واپسی جاننے ہیں۔ دونوں شہزادے واپس چلے گئے۔ فبلغ عمر، حضرت فاروق اعظم تک جدو گل پہنچی نا کہ آپ نے دونوں شہزادے نے بلایا اور بلا کے کہن لگے اے میرے بھائی یبنا اخی، اے میرے بھائی دے بیٹے ہو۔ اے بھائی کون کہہ رہے؟ حضرت فاروق اعظم کہنا نو حضرت مولا علی۔ دیکھو آپس دی محبت کینی، آپس دا انہاں دا پیار کنا تے اے جناب آپس اج دے کالے جڑے دساں دے نال انہاں نو لڑان واسطے آپس چ ترے ہوئے نے۔ اور ساڈے بھی جناب چول کھان دے لالے نہ کئی جناب جا پہنچدے نے اوتھے 1000 روپیہ دیہاڑی 1500 2000 دیہاڑی جا کے جناب دو پیٹ تے ادھروں تے جناب مڑ کے آ کے بڑے مومن بن کے ستے ہوندے نے گھراں دے اندر، نماز دے نیڑے نہیں جانا۔ اے دیکھ لو ادھر دیاں حالتاں ساڈے لوکاں دیاں، اپنے علاقے اپنے پنڈوں جاندے نے کئی لوگ، تانوں بھی پتہ میں بھی جاندا کئیاں نو جناب جڑے جاندے نے دیہاڑیاں دے اوتے۔ اللہ پاک ایسے لوکاں نو ہدایت عطا فرمائے۔ ایداں دے روپیے تے لعنت گھلنی چاہیے جناب جڑا حرام طریقے دے نال کمایا جائے۔ تسی تماشا لیندے ہو امام حسین دا، تسی پاکاں دا تماشا لیندے ہو، تہاڈا وقت اس طریقے دے نال تماشے دے اندر گزریا، اے کیڑی دین دی خدمت ہوئی کہ تسی انہاں دے رستے چ صحیح طریقے دے نال چل نہ سکے، سوکھا طریقہ لب لیا، سوکھا طریقہ لب لیا۔ بہرحال جی اگے چل دے ہیں۔ حضرت فاروق اعظم آپ نے ارشاد فرمایا میرے بھائی دے بیٹے ہو، ماں ادراکا کالا قلتو تانوں کی ہویا؟ کہن لگے کہ اسی کیا جدوں تہاڈے بیٹے نو اجازت نہ لبی تے سانوں کتھوں لبے گی؟ آپ نے اگے جملہ بولیا، آپ نے کمال کر دیتا، فرمایا یبنا اخی، اے میرے بھائی دے بیٹے ہو، فہل انبت الشعر علی الرأس غیرکم، کہن لگے اے میرے بھائی دے بیٹے ہو، اے جڑے میرے سر دے اوتے بال نے نا، اے بال جڑے اگے نے اے بھی تہاڈا ہی صدقہ اگے نے، اے بھی تو آڈا صدقہ یوگے نے۔ جناب پھر کہہ لینا چاہیے عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل نبی بھول نہ جانا۔ اچھی آواز نال ہتھانوں لہرا کے پڑھ لو عظمت آل نبی بھول نہ جانا، عظمت آل نبی بھول نہ جانا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا۔ کہہ دے سبحان اللہ۔ جناب اے میرے کول کتاب موجود ہے مسند امام احمد بن حنبل، اتنی بڑی حدیث تھی اور اتنی مشہور کتاب ہے امام احمد بن حنبل، آپ نے روایت مبارکہ ذکر کی تھی اور حدیث کا نمبر ہے 576۔ کنا نمبر ہے 576۔ جناب کہنے راوی بیان کر دنے انہا رسول اللہ کے صلی اللہ علیہ وسلم، خود مولا علی راوی نے کہنے انہا رسول اللہ کے صلی اللہ علیہ وسلم اخذ بیدی حسن و حسین فقال من احبنی و احب غازینی و اباکما و امکما کان معی فی درجتی یوم القیامہ۔ محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نے امام حسن دا خط پکڑیا گیا ہے، امام حسین دا بھی خط پکڑیا گیا ہے، اور آپ نے لوگوں کو کٹھے کر کے خطاب ارشاد فرمایا۔ محبوب کریم نے ارشاد فرمایا لوگو جڑا میرے نال پیار کرے، میرے انہاں دونوں شہزادیاں دے نال بھی پیار کرے، جڑا انہاں دے والد صاحب دے نال پیار کرے، جڑا انہاں دی والدہ سیدہ طیبہ طاہرہ فاطمہ تو زہرا دے نال پیار کرے، یا رسول اللہ انہوں کی لبے گا؟ نبی پاک نے ارشاد فرمایا جڑا میرے نال پیار کرے انہاں
کانا نبی پاک نے فرمایا کانا معی فی درجتی یوم القیامہ، فرمایا انہوں میں جنت الفردوس دے اندر اپنے نال ہی رکھاں گا۔ کڈی وڈی فضیلت ہے تے تسی حالے بھی ستے پئے ہو، کڈی وڈی فضیلت دی گل، اور میں اتنا حوالہ پڑھیا تواڈے سامنے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا میں انہوں جنت الفردوس دے اندر اپنے نال رکھاں گا۔ آج اسی جناب ساڈا کوئی فوت ہو جائے تے دعاواں منگ دے ہونے ہیں کہ یا اللہ اس نو جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا کر، تے جناب جی اعلیٰ مقام بھی لب جائے، نال نبی پاک دا پڑوس بھی لب جائے۔ نبی پاک نے پڑوس واسطے اپنے وظیفہ دسے آئے، نبی پاک نے فرمایا دل دے نال تساں میرے نال پیار کرنا ہے، اپنے دل دے نال مولا علی دے نال پیار کرنا ہے، اپنے دل دے نال سیدہ طیبہ فاطمہ الزہرا دے نال پیار کرنا ہے، اپنے دلوں امام حسن و حسین دے نال پیار کرنا ہے۔ فرمایا جدوں تسی پیار کرو گے اللہ رب کائنات جنت دے اندر تانوں میرا پڑوس عطا کر دے گا۔ قربان جائیے شاعر نے کتنی سونی ترجمانی کی تھی، شاعر آکھدا ہے کہ اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ براء الورا گئے۔ بھئی انہاں پاکاں دا صدقہ سارا کچھ لبن دیا تے کیوں نہ جناب اسی کم از کم انہاں دے نعرے مار کے انہاں دے محبین دے اندر اپنا نام لکھوا لیے۔ اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ براء الورا گئے، اس میں حسنین فاطمہ گئے، اس میں حسنین فاطمہ گئے، اس گھرانے میں مشکل کشا گئے، اس میں حسنین فاطمہ گئے، اس گھرانے میں مشکل کشا گئے۔ قربان جائیے جناب، اور اگے جناب روایت مسند احمد بن حنبلی، اے جڑی میں روایت پڑھن لگا نا، اے کالیاں دے ایک بہت بڑے اعتراض نو انشاءاللہ میں زمین چ دفن کرن لگا۔ ایک کالے ایک اعتراض کر دینے، کہنے نے جناب دیکھو حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ معاذ اللہ، آپ نے سیدہ طیبہ طاہرہ فاطمہ الزہرا تے ظلم کیتا تے حضرت فاطمہ الزہرا دا بچہ بھی ضائع ہو گیا۔ یہ بکواسات دن رات کر دینے، اور ساڑھے بھی کئی جناب ایدہ نہیں بکواسات نو سنن واسطے ترے ہوں دینے۔ اے حدیث دا نمبر میں پڑھن لگا 769۔ امید ہے انشاءاللہ ساڑھے جڑے علماء اکرام نے انہاں دا بھی فائدہ ہوئے گا جدو اے روایت سنن گے۔ اے بڑی پیاری روایت ہے جناب۔ حضرت مولا علی شیر خدا کہندے نے لما ولید الحسن، جدو امام حسن مجتبی دی پیدائش ہوئی نا، سمیتہ حربا، میں انہاں دا نام حرب رکھیا۔ فجاء رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی پاک تشریف لے کے آئے۔ فقال ارون ابنی، نبی پاک نے فرمایا میرا بیٹا مینوں دکھاؤ، ماں سمیتہ، میرا نام دسو کی رکھیا۔ حضرت مولا علی کہندے نے قلت حربا، میں عرض کیتی یا رسول اللہ میں انہاں دا نام حرب رکھیا۔ نبی پاک نے ارشاد فرمایا بل ہوا حسن، فرمایا حرب نہیں بلکہ انہاں دا نام حسن رکھو۔ فرمایا حرب نہیں بلکہ انہاں دا نام کی رکھنا
حسن رکھو. اور کہندے فلما ولد الحسین جدو امام حسین دی پیدائش ہوئی سمیتو حربا میں پھر نام حربی رکھ لیا کہ وہ پہلے باری تے نام نبی پاک نے پسند نہ کیتا چلو میں انہاں دا رکھ لینا. کہندے جدو امام حسین دی پیدائش ہوئی تے میں پھر نام حرب رکھ لیا. جدو پھر نام حرب رکھیا فجا رسول اللہ کی صلی اللہ علیہ وسلم نبی پاک تشریف لے کے آئے. آپ نے ارشاد فرمایا رون ابنی فرمایا کہ میرا بیٹا مینوں دکھاؤ دسو ایرا نام کی رکھیا. میں عرض کیتی یا رسول اللہ انہاں دا نام حرب رکھیا. قال بل ہوا حسین نبی پاک نے فرمایا انہاں دا نام بھی حرب نہیں رکھنا بلکہ حسین رکھو. اللہ اکبر یا رسول اللہ. کہندے فلما ولد الثالث اے جناب اے لفظاں نو یاد کر لیو انہاں کالیاں دی موت یہ کہنے جناب فاروق اعظم نے بعد وچ نبی پاک دے وصال تو بعد وصال اقدس تو بعد وچ حضرت فاروق اعظم نے سیدہ تے ظلم کیتا اور ادوں جناب تیسرے جڑے بیٹے او ضائع ہوئے. اے دیکھو جناب کتنی زبردست روایت ہے اور جناب حسن درجے دی روایت ہے. قال بل فلما ولد الثالث جدو تیسرا بیٹا پیدا ہویا اے خود مولا علی کہہ رہے کوئی عام بندہ نہیں کہہ رہا. مولا علی کہندے نے میرا تیسرا بیٹا بھی نبی پاک دے ہوندے ہی پیدا ہویا. یہ کہندے جناب حضرت فاروق اعظم نے ظلم کیتا سی بعد وچ کداں کڑ کڑ کے گلاں لے آوندے نے. کہندے نے سمیتو حربا میں پھر تیجے بچے دے نام بھی حرب رکھ لیا. فجاء النبی صلی اللہ علیہ وسلم نبی پاک تشریف لے کے آئے فرمایا میرا بیٹا دکھاؤ دسو انہاں دا نام کی رکھیا. میں عرض کیتی یا رسول اللہ میں انہاں دا نام بھی حرب رکھیا. قال بل ہوا محسن نبی پاک نے فرمایا کہ نہیں انہاں دا نام رکھو محسن. اسی سانو نام نہ بہت سانو نام ہی صحیح نہیں لانے آندے. اسی اپنے بچے نے نام رکھے انہاں دی نسبت نہ رکھ دے محسن محسن. او بھئی محسن نہیں اصل نام محسن ہے. محسن نام نہیں یہ محسن نام ہے. محسن آہو جناب قال بل ہوا محسن نبی پاک نے فرمایا انہاں دا نام محسن رکھو. دیکھو اے تسی ایک چیز اندازہ لگانا ہے اس چیز دے اتوں کہ محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ دے ہوندیاں ہی حضرت مولا علی دے تینوں شہزادے پیدا ہوئے نبی پاک دے ہوندے. اور یہ آج لوگ کس طریقے دے نال ظلم پہ کر دینے کہ حضرت فاروق اعظم دے ہوتے طرح طرح دے تان بازیاں کر دینے. اور تسی ایک اور چیز اندازہ لگاؤ کہ محبوب کریم صلی اللہ علیہ وسلم آپ نو کتنا پیار سی انہاں شہزادیاں دے نال کہ جناب جدوں بھی جس طریقے دے نال پیدائش ہوندی گئی نبی پاک خود تشریف لے آندے سی اور خود کنے چاہ دے نال لاڑ دے نال خود آپ نام رکھ دے سی. نبی پاک نے انہاں دے نام دے اتے بھی حرف نہیں آن دیتا تے نبی پاک انہاں دی عزت دے اتے حرف کیتا آن دے.